شاور چلے گیا. اچھا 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 اینڈ تے اینڈ تے چنگی کمال دی. ٹھیک ہے ٹھیک. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمتا للعالمین. اس تو وڈی نات تے کوئی نہیں صدق اللہ العظیم. انتہائی دل دیاں تا گرائیاں تو مبارکباد اج دی محفل دے تمام انتظامیہ نو جنہ اس پاک لجپال محبوب دی محفل سجائی، جدی محفل سجاون دے نال بندہ خود بھی سج جاندا ہے، بندے دا اے جہان بھی سج جاندا ہے تے اگلا جہان بھی سج جاندا ہے. سلسلہ گفتگو بند ہو سی یا ایمی راسی کم اینا دمو ہے فیڈر تو کوئی نہیں. محفل کران دا مقصد پتہ کیا ہوندہ ہے؟ جیدے کل مائک ہوئے او دی گل سنی جاوے. میں 10:15 بجے دا بیٹھا تسی میں نے ویکھے انہی گفتگو کر دیں. میں نے پتا کہ جنہ دے مائک ہاتھ تھے وہ جھوٹ نہیں بول رہے، چاہے وہ کاشف بھائی ہون چاہے وہ قبلہ شاہ جی ہون. اس واسطے اعتبار کر لو اسد وانو ذکر علی ہی سنانا ہے. تو بس اگر وہ سن لیا جاوے تو سن کے بس اگر آنکھنا پوے تو صرف سبحان اللہ کیا جائے. اور اعتبار والی گل میں کرنی ہے شروع چی. درود پاک دی صدا دے ذرا میں اپنی نوکری. گلشن بھائی 12 بجے گئے تے کی صورتحال ہے؟ اچھا ٹھیک ہے 12:05 ہو گئے. ویسے 12 دے بھی قائل ہیں تے 5 دے بھی قائل ہیں. سبحان اللہ اتنی تھوڑی نہیں. میں پچھلی بار عید دا گھنٹہ پڑھ کے نکلنے لگا تو ساکھیا چنگی نو کی تھی. آج میں انہا ہی پڑھنا ہے ایزے نہیں رکھے ہے، لیکن تواڈی محبتہ نو سلوٹ ہے. درود پاک دی صدا ہر امتی حضور دے منہ چوں نکلنی چاہیے صلی اللہ علیہ. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ.
بندہ جڑا کٹ ڈپ کے وہ کوئی اور ہوندہ ہے جی تو میں دروازے تو شروع کرنا ہے حضور نے فرمایا کہ میں علم دا شہر ہاں علی دا دروازہ ہے پر تسا میں نے شاہ کے دروازے نو تالا لا چھڑے اچھیا کو سبحان اللہ تو دروازے چو میں شہر جانا ہے تو شہر چو وقت دروازے چو واپسی چھٹی جا بس اتنا کہ میں کوشش کرانگا آواز جڑی ہے او نہ آوے گلہ دی میں بار بار ریکویسٹ کر رہا ہوں جتو بھی آ رہی ہے میں آگے نہیں کہنا چاہتا کچھ ہر دور دے وچ ہک دور ہوندے نہیں کوئی دور حضور دے دور ورگا سنے جوڑیا چڑھنا عرش ہوتے نہیں انداز کوئی سونے دی ٹور ورگا حاکم صدف یقوت دے لال گرے کوئی گور نہیں کعبے دے گور ورگا لکھات شہر دے پر اس دھرتی تے نہیں کوئی شہر بطول دے شہر ورگا لکھا شہر نے پر اس دھرتی تے نہیں کوئی شہر بطول دے شہر ورگا رکھیں دل نہ جو نالین تھلے دلدار دا لگ دائی کچھ نہیں جی میں نو پچھلے تو چلو وعدہ وفا نہ کیتا تو میں لیٹ ہو گیا جی میں تو سائیں میں ٹائم دیتا ہوں میں پڑھنا تو ہے ہی تو جی اے میرے آقام تے وقت ہو سکتا ہے تیسری روپائی تو بات سلام ہی ہو جائے سوال نہ ڈٹ کے اکھنا تو سر ٹلہ مجمع نہیں چاہتا میں پچھلی باری پڑھ کے میں نے پتہ ہے سارے محول دا اچھی کو سبحان اللہ رکھیں دل نہ جو نالین تھلے دلدار دا لگ دائی کچھ نہیں جڑا غم جا دس دے گہرانو غم خار دا لگ دائی کچھ نہیں جڑا علی والا ہے جڑا بندہ فل دور مسل دے دے مہکار دا لگ دائی کچھ نہیں جڑا حاکم علی تو مکھ موڑے او سرکار دا لگ دائی کچھ نہیں جڑا حاکم علی تو مکھ موڑے سرکار دا لگ دائی کچھ نہیں سرکار دا لگ دائی کچھ نہیں جڑا بندہ آدھا ہے کہ میں حضور دی آل چھڑوں ہاں توجہ توجہ جڑا بندہ آدھا ہے میں حضور دی آل چھڑنی ہے انہوں کہاں گے جی آل چھڑنی ہے تو ایڈا نمازی کھڑو نماز بھی چھڑ ایدی وجہ کی ہے ذرا غور کرے بولے حق جڑا حق کلے دے نال بولے حق تا مڑے سمجھ لمی مولا علی آواز دے وچے جڑا اس سے نہیں بولے وہ کدی بھی نہیں بولے گا اچھی کا سبحان اللہ بولے حق تا مڑے سمجھ لمی مولا علی آواز دے وچے جس راز نو کوفیاں سمجھیا نہیں او راز اس راز دے وچے حاکم دے دھڑکن سمجھ دنا ہر ساز اس ساز دے وچے چھڑے آل دے
यार नमाज भी छड़ सरियाल नमाज दे विच छड़े आल ते यार नमाज भी छड़ सरियाल नमाज दे विचे उची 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 जनाब सारी आल नमाज दे विच आखिरी रुबाई है सुनन ते मूड जेड़ा हुसैनी बोले सुभान अल्लाह हाँ कानून रसूल दा विच करबल मेरा खर्ज भी विख्या रात दा टाइम भी विख्या रबीउल अव्वल दा एंड है गले थके ने लेकिन मैं कंजूसी नहीं कर रहा जब मैं सुनाने अली दा जिक्र बेईमानी करा ते भाई मान अगली गल मैं रुबाई तो बाद आखसा जे आखने की जरूरत पई थे मैं अपने आप को पहले शामिल किया जे मैं सुना मैंने बेईमानी करा क्योंकि कुल्ले ईमान जो बनाई बेईमानी क्यों करनी है हाँ कानून रसूल दा विच करबल तहलील नहीं होवन दिता सखियां दे लाल ने दिल अपना ओ बखील नहीं होवन दिता बादल दे असम इरादे तकमील ने हावड़ दिता शबीर ने दीन दे नक्शे तब्दील नहीं हो दिता शबीर ने दीन दे नक्शे तब्दील नहीं होवन दिता नारे तकबीर नारे रिसालत पाइदनी पाइदारा सवा लाख नारे हादरी इश्क अली है प्यार अली है इश्क अली है प्यार अली है दिल है अली दिलदार अली है इश्क अली है प्यार अली है इश्क अली है प्यार अली है इश्क अली है प्यार अली है जिन्हां दा दिल भी अली है ते दिलदार भी अली है अगला शेर सुनिया ये शेर मैं दोनों पढ़ रहा तैयार करने वास्ते अगला शेर इस तो भी डर है सुनन ते मूड तवज्जो रखना हुजूर दा नाम अरशद अहमद भी है अहमद है इतबार खुदा का अहमद है इतबार खुदा का अहमद है इतबार खुदा का अहमद का इतबार भी है अहमद का इतबार भी है गल नहीं बढ़ नारा हैदरी नारा गासिया सैयदी मुर्शदी गुलाम है गुलामी रसूल में सरकार की आमद मक्की की आमद अवाम भावें तुर भी गई है ना जिन्होंने उन्हें बिठाना हो बैठे जी जिन्होंने उन्हें चुन लिया हो बैठे
تے پچھلی باری میں تو جلدی نکل گیا مجبوری ہے کیونکہ گھر قبلہ زبیب شاہ صاحب اور سارے مہمان سن تے اس دفعہ تسی رکاوٹ چنگی کر رہے ہو توجہ رکھے ذرا نہیں کوئی گل نہیں میں پڑھتا پیا کوئی شکوہ بھی نہیں ہے لیکن لفظ تے توجہ ہوئے انہوں ضائع نہ کیتا جائے کیونکہ اے ذکر ضائع کرنا نہیں احمد ہے اعتبار خدا کا احمد کا اعتبار علی ہے اگلا شعر سنے اور آخری بندے تک کوئی بندہ نہ بولیا تے انہوں پھر اپنا عقیدہ چیک کرنا چاہیے ہاں اللہ نے فرمایا محبوب میں تنوں بیٹی پاک عطا کیتی ہے تے اے دے واسطے جدہ رشتہ ہوئے وہی پاک ہوئے تے اللہ دے محبوب پوچھ رہنے کہ میں اپنی بیٹی دا رشتہ کدھر نلتا ہے کران توجہ ہے ہاں کس کے نکاح میں تو یہ زہرا کس کے نکاح میں تو یہ زہرا تو رب نے کہا حقدار علی رب نے کہا حقدار حکم ہے کہ پھر پڑھو کسی کے نکاح میں تو یہ زہرا کسی کے نکاح میں تو یہ زہرا رب نے کہا حقدار علی ہے رب نے کہا حقدار علی ہے دل ہے علی دلدار علی ہے عشق علی ہے پیار علی ہے باطل کے جو ٹکڑے کر دے باطل کے جو ٹکڑے کر دے حاکم وہ تلوار علی ہے حاکم وہ تلوار علی ہے میں حل دروازے چو گزرے تے ہون میں شہر جا رہے تے شہر بندہ اوہی وڑدا ہے جڑا دروازے چو ٹھیک ہو کے گزر جائے توجہ میرے والے رکھیا جناب جی کو سننا چاہتے ہو تو میرا دل ہے سنانو ہے نات بابا میں ایک پڑھا دو پڑھا پر علی علی نال نال چلے گا ڈسٹرپنگ نہ بنا ادھر توجہ ہاں نبی دے جگڑے بھی عبدار ہوں دے نبی دے جگڑے بھی عبدار ہوں دے او جنت دے سہی حقدار ہوں دے او جنت دے سہی حقدار ہوں دے او جنت دے سہی حقدار ہوں دے فقط زہرا دے بچڑے نے جہاں تے فقط زہرا دے بچڑے نے جہاں تے محمد تے جڑے اسوار ہوں دے محمد تے جڑے اسوار ہوں دے محمد تے جڑے اسوار
فقط زہرا دے بچڑے نے جہاں تے محمد تے جڑے اور کسی نے سمجھ آئی نہیں محمد تے جڑے اسوار ہوندن محمد تے جڑے اگلی گل سنے تو جو منگنا ہی منگ لے مرتضیٰ تو تو جو منگنا ہی منگ لے مرتضیٰ تو جو منگنا ہی منگ لے مرتضیٰ تو اوہ جھلے اوہ جھلے قد کے تو انکار ہو اوہ جھلے قد کے تو انکار ہو دل یقین اللہ شامل ہوئے اوہ جھلے قد تو انکار ہو دل اوہ جھلے قد تو انکار ہو دل جنانو آکے سید جنانو آکے سید مصطفیٰ اوہی حاکم اوہی سردار ہو دے اوہی حاکم اوہی سردار ہو دے میں نعت پڑھ لی علی موڑ نال نعرہ حیدری تسی باویں جے نعت ہو گئی علی پھر نال نالے کی گل ہے اچھا نعرہ میں مارنا تے جواب تسی دینا نعرہ تکبیر آیا اندر ویسے فوٹو بنا رہے نعرہ تکبیر نعرہ رسالت تکڑوں کے جواب دے شیرہ ترہ نعرہ رسالت کل ایمان نعرہ نعرہ حیدری پوچھ نبی کولو علی دیا شانہ تو علی کولو کیوں سڑنے دس کیوں سڑنے پوچھ نبی کولو پوچھ نبی کولو علی دیا شانہ تو علی کولو کیوں سڑنے دس کیوں سڑنے پوچھ نبی کولو پوچھ نبی کولو علی دیا جانا تو علی کولو کیوں سڑنے دس کیوں سڑنے تھوڑا جاؤتے ہلکا جا گل دل والی گل دل والی دس بیمانہ تو علی کولو کیوں سڑنے دس کیوں سڑنے گل دل والی اچھا ایک گل میں پتہ کیوں کی تھی ایک اوٹا ایک گل میں اس واسطے کی تھی گل دل والی دس بے ایمانہ جیڑا بندہ چاہتا ہے میں ایمان تے مرا جنازہ لی دعا ہے نا اللہم من احییتہو مننا فاحیہی علی الاسلام جنہ نوندی سوال اللہ کو ومن توفیتہو مننا فتوفہو علی الایمان جیڑا اس منفت نہ بولے انہوں پہلی پوچھے میں جدوں بھی مرا ایمان تے مرا
جیواں تے اسلام تے جیواں جیڑا ایمان تے مرنا چاہتا ہے انہوں پھر کل ایمان نال بنا کے رکھنی پوسی تو جیڑے سڑدن او پھر ایویں ہی ہوندن انہوں نے پر رل کے پوچھنا ہے گل دل والی گل دل والی دس بےمانا تو علی کولوں کیوں سڑنے دس کیوں سڑنے گل دل والی دس بےمانا تو علی کولوں کیوں سڑنے دس کیوں سڑنے کون علی دماد نبیت شیر جلیلا دماد نبیت شیر جلیلا مٹ نہیں سکنا نام علی دا مٹ نہیں سکنا نام علی دا ایلی رہنا جدو ایلی رہنا جدو تک نے ازانا تو ایلی کولوں کیوں سڑنے دس کیوں سڑنے ایلی رہنا جدو ایلی رہنا جدو تک نے ازانا تو ایلی کولوں کیوں سڑنے دس کیوں سڑنے حیدر تو کی وکھریا ہونا حیدر تو کی وکھریا ہونا چار دناں دا تو پرانا چار دناں دا تو پرانا زد ہوندی نہیں زد ہوندی نہیں چنگی مہمانا تو علی کولوں کیوں سڑنے دس کیوں سڑنے زد ہوندی نہیں چنگی مہمانا ایدہ مقتہ پڑا اے توجہ کرے ذرا میرے تو علی کولوں کیوں سڑنا ہے دس کیوں سڑنا ہے حاکم کوئی شان نہیں تھوڑی حاکم کوئی شان نہیں تھوڑی حسن حسین بھی اے دی جوڑی حسن حسین بھی اے دی جوڑی اینو ویر آکھے اینو ویر آکھے دوہاں دا نانا تو علی کولوں کیوں سڑنے دس کیوں جیڑا بمرا بے جائے کنڈیاں تے ان کلی نو سمجھے کوئی نہیں اور رستے نہ پڑھنا ہے حضرت سیدہ آمنہ پاک دا جو وصالت حضور دی عمر سی 6 سال توجہ رکھو یہ موتی کدی دے لگ دے مندر تے آج اصل میں نہ لینا ادھوں پتہ لگ دے گا واسطہ نہیں پڑھنا نہ لینا یہ پیار ہوئے گا تے آ جانا اس تو پہلا ایک گل سنو حضور دی عمر مبارک ہوگی 8 سال تے حضرت عبدالمطلب پاک نے فرمایا میرا بیٹے محمد صلی اللہ علیہ وسلم ساڑھا جو دنیا تو جان دا ظاہری طور تے وقت آ گیا کہ تیرے انہیں چاچے بیٹھے تے کیوں نے پسند کر سکتے میرے توڑے کریم نبی دوڑ دے حضرت ابو طالب دی گود اچھ بیٹھ گئے نہ سبحان اللہ کے زد ہو سکتی ذوق نہیں ہو سکتا قبر گدی نہیں کرنی مر جانا جہان چھڑ جانا اسی دنیا دا رو کے امانت رکھنے ہیں سچے بندے پڑھتے اللہ نے کوئی نہ پتہ میں رسول دی شکل امانت کے تو رکھ دو پہ توجہ سب سردار سب سردار سردار ابو طالب پاک محمد دا پردار
سب سردار سردار ابو طالب پاک محمد کوئی بڑا سامنے سمجھ گیا جبریل چمدا ہے جدی تلیاں نو جھک جھک کے جس دن لین چومے پیا عرش بھی رک رک کے پیا وتے چمدا ہے رک سارے ابو طالب پاک محمد جس دن آئے حسنین دی جو رحم تاند چھائے جو رحم تاند چھائے حسنین دی اے دین ہے محمد تے ایمان ہے محمد ہر جان دی میں سنے خود جان ہے محمد خود جان ہے محمد تے محمد دی جہڑی جان حسنین دی امان جنہ بندہ نہیں بولا پتہ نہیں کیوں نہیں بولا محمد دی جہڑی جان آخری اشار ماندی شان تے علی موڑ نال نال ایڈ میلیٹی کر رہے ہیں بس توجہ رکھتے ہیں عظمتہ کی سونا مادیاں عظمتہ کی سونا او مادیاں تار دیندیاں نے دعا مادیاں تار دیندیاں نے دعا مادیاں جھگلوں تارے تار دیندیاں نے دعا مادیاں رب قادر کریم رحیم واجبہ رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بات رب تو ساری کائنات اثر تو جب کوئی نہیں شاہ لالا دنیا داری دے سارا واجبہ داری دے سارے رشتیاں کوئی ساتھ نہیں ماں دے ساتھ ورگا پتر پاوے زمانے دا دوس ہو گئے کئیوں ماں دے پیدا دی بات تے گود ماں دی اندر شگا گود ماں دی اندر شگا اے تو زندگی دا نسل این بڑھ دے اے تو داتا خواجہ فرید بڑھ اے تو داتا خواجہ فرید بڑھ دکھی دلہ دے باس میں چین بڑھ دے اے پھیکر ماں جن شرم و حیات واجبہ حافظ جی ایک بندے کو دو بندے سندر پہ پیکر ماں جن شرم و حیات پھر پتر بھی غوثِ ثقلین بندے سیدہ خاتون جنت سے ماں ہوئے ساتھ پھر لالی سکی حسین واجبہ
واہ پہ جی کیا بات. گود مان دو جگہ اندر جے تو سکھ جاؤں میرے بھائی دا حکم ہے ایک کے ذلے دے آپ جی ہاں جی ہاں. گود مان دیئے ترسگا ایتھو زندگی دا نفس این بڑھتے ایتھو داتا خواجہ فرید بڑھتے دکھی دلوں دے واسے چین بڑھتے شرم و حیات پیکر ماج شرم و حیات پھر پتر بھی غوث سکلین بڑھتے سیدہ خاتون جنت کے ماں ہوئے ساتھ پھر لال بھی سکی حسین واہ جی واہ واہ جی واہ. ایک مشورہ دینا چاہنا میری ملت نوجوانہ مشورہ سنی دو جگہ اندر جے تو سکھ جاؤں ہاں واہ جی واہ. دو جگہ اندر جے تو سکھ جاؤں تو سائے عمل میں کر تو کی لیا جس حال اندر نہ ہو میرا جی اس حال وچ تو جی اچھا بول ناما بول ید اللہ فوق ایدی ہے یہ میں عہدے حکم ہے اس طرح ایدی حکم ہے عمل ضائع ہو جانا اچھا بولنا ماں تو بول ماں سامنے لبا نسی جدوں تینوں سکون دی لوڑ ہو گئے پیار ماں دے بھوکے پی جدوں تینوں سکون دی لوڑ ہو گئے جنہ دی ماما سلامت نے میرے نال میرے شگرد دے انہاں دی والدہ اللہ انہاں نو وسعت دے اللہ ساڈی ماما نو وسعت دے اور جنہ دی ٹر گئی نے اے انہاں نو پوچھو تے میں ہن اگر مینوں پہلے دسیا ہوندا تے اے میں سارا شجرہ پڑھدا اینڈ تک لیکن ہن میں ایک شعر اور پیش کراں گا اس تو بعد راضی ہو جانا پھر حیدر دی اجازت رب کرم چکر سیاسی مدنی دے ڈیرے دا واسطہ جڑے راج دی یار لاہے اس ہر پھیرے دا واسطہ جدا ذکر ہے پاک قرآن جدا ذکر ہے پاک قرآن اس زلف دے سر دا واسطہ نبی پکڑ رہا کہ مبرے دیا اکبر دے چہرے دا واسطہ ظالمی فنگان یودا ہوتا جن دے پیچھے دو ماما جی کیا بات کیا بات. حضرات راضی وہ پڑھنا اجے میں چھٹر نہیں لگا حیدر ادر کر سا اکرا سال سے پچھلی باری کیوں کیتے یاد ہے اس باری تو سوال تو مجھے اسی کیتے تو میں اگلے سال کو نہ کرا سا توجہ آخری قصیدہ ہے سٹیج والے کے پنڈال والے ہاں جو بھی ہے
سے دور ہو جائے ایک دعا کرنی ہے درسو جو بھی حیدر سے دور ہو جائے ان کا انجام کیوں ہوئی اللہ کرے اس کا چہرہ ہو جائے اس کا چہرہ بے نور ہو جائے اس کا چہرہ بے نور ہو جائے جو بھی حیدر سے دور ہو جائے ہمیں لکھ کرنا پڑے اللہ کرے اس کا چہرہ بے نور ہو جائے اس کا چہرہ بے نور ہو جائے حشر جا کے اٹھ بھی یہی عرض کرے گا نبی پاک دی بارگاہ کیا حشر میں بھی نبی سے عرض کریں گے حشر میں بھی نبی سے عرض کریں گے کہ ذکر حیدر حضور ہو جائے اس کا چہرہ بے نور ہو جائے اس کا چہرہ بے نور ہو جائے دشمن مرتضیٰ کا اے حاکم دشمن مرتضیٰ کا اے حاکم معاف کہہ سے قصور ہو جائے اس کا چہرہ بے نور ہو جائے آگے کرو حیدر حیدر یا مولا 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 حیدر حیدر یا کلی ڈبل کو حیدر حیدر یا مولا حیدر حیدر یا مولا حیدر حیدر یا مولا حیدر حیدر یا مولا میرے نال حیدر حیدر یا مولا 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 جدو خیبر شاہ مردانہ جدو خیبر شاہ مردان آیا نبی آنکھیں کل ایمان آیا نبی آنکھیں کل ایمان آیا پڑھ کلمہ خبر اڑائے حیدر حیدر یا مولا حیدر حیدر یا مولا حیدر حیدر یا مولا علی علی کر تیرا سینہ ٹھر جانا ہے مانگ کے تے ویکھ تیرا کا صبر جانا علی علی کر تیرا سینہ ٹھر جانا ہے مانگ کے تے ویکھ تیرا کا صبر جانا ہے اللہ تے رسول دا سونا فرمان ہے علی دا پیار تے عبادتاں دی جان ہے علی علی جن کہنا انہیں تر جانا ہے دکھائیں اتھو سن دیاں نال نس جانا ہے مشکلہ نے مشکل وچ پھس جانا ہے اب دارا علی دیا نارا جدو لانا ہے حیدر حیدر یا مولا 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 نہ دنیا چ اے ڈدر وکھیا وزن 800 ہے من لکھیا نہ دنیا چ قلعہ خیبر نہ دنیا چ اے ڈدر وکھیا وزن 800 ہے من لکھیا او اڑدا وچ ہوا وکھیا او جھٹکا ہے حیدر دا حیدر حیدر یا مولا
حیدر حیدر علی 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 حیدر حیدر یا مولا حیدر حیدر یا مولا علی مولا ولی اللہ اللہ دا شہر اسد علی مولا ولی اللہ اللہ دا شہر اسد اللہ خدا آکھے اے وجہ اللہ اے چہرہ سونے حیدر دا حیدر حیدر یا مولا حیدر حیدر یا مولا آخری شیر قبر تیری ہج قاسم شاہ نکیرہ کے اٹھے قبر تیری قاسم شاہ نکیرہ کے اٹھے سن چاہ تسی پوچھ دے ہو میں تو کیا سنا کھا میں حیدر دا حیدر حیدر یا مولا حیدر حیدر یا مولا حیدر حیدر علی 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 حیدر حیدر علی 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 حیدر علی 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 حیدر حیدر علی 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 حیدر حیدر